اپنے ذہن وچ بات بٹھا کے لے جائیں، اپنی جوانیاں پاک کر لے، ساری ساری رات فلم، ساری ساری رات ڈرامے، ساری ساری رات بدکاریاں تے فحاشیاں، ساری ساری رات رب دیاں ناراضگیاں دے وچ مبتلا ہیں۔ میرے نبی دے یار، میرے نبی دے حبدار، جڑیاں حیاواں میں انہاں دیاں اکھاں وچ ویکھیاں نے تے آندی کیے، سن وے ویرا جڑے وانگ فقیرا، گل ختم کر دینی، اچھی کہو ذرا ماشاءاللہ۔ سن وے ویرا جڑے وانگ فقیرا، اے نال میرے نے آئے، پیری جتی ٹوٹیاں ہویاں، گل ٹاٹ انہاں نے پائے، بے بیرا اے لے گئے سن منو تے لے آئے منو، انہیں نے پولے بالے، آنکھ چک کے نہیں انہاں ویکھیا منو، انہیں نے شرما والے۔ اب میں دعوت خطاب پیش کرتا ہوں۔ انداز یزدانی قاری القرآن محترم جناب سرفراز احمد نجمی صاحب آف قصور، محترم جناب سرفراز احمد نجمی صاحب حافظہ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، لہم مغفرۃ واجر عظیم۔ دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، کائنات میں وہ لوگ سردار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، کائنات میں وہ لوگ سردار ہو گئے، ابو بکر عمر حیدر و عثمان دیکھیے، ابو بکر عمر حیدر و عثمان دیکھیے، ممتاز سبھی دوستوں میں چار ہو گئے، ممتاز سبھی دوستوں میں چار ہو گئے، وار کیا جب بھی کسی نے حضور پر، وار کیا جب بھی کسی نے حضور پر، سب یار جان دینے کو تیار ہو گئے، سب یار جان دینے کو تیار ہو گئے، دیدار مصطفیٰ کے جو حقدار ہو گئے، کائنات میں وہ لوگ سردار ہو گئے۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جڑا ساری کائنات دا شہنشاہ خالق و مالک ہے،
داتا و گنج بخش رنج بخش علا کل شیء قدیر فعال لما یرید ہر ایک چیز دے با کمال قدرت رکھن والا ہے درود و سلام آمینہ دلال پیکر حسن جمال ساری کائنات دے سردار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اطہر و بالاواز دے اسی سارے مل بیٹھے ہیں پائی اسامہ حمید دی شادی دی تقریب دے موقع دے دعا فرماؤ کہ اللہ ساڈا اے مل بیٹھنا اپنے دربار چ قبول فرما لے اپنی وری ویسے آمین کہنی چاہیے اللہ ساڈا مل بیٹھنا قبول فرما لے پائی ساؤنڈ ڈالیا ہیلمٹ پایا کتھے دے ماشاءاللہ اے تھوڑا ذرا سیٹمنٹ ہے نو کار سوچ اے دی آواز تھوڑی ذرا ہی نا ہاں چلو یہ بھی چنگی گل ہے روٹی کھان نہیں چلا گیا کتے اے جنہیں ساتھی تسی بیٹھے ہو نا ماشاءاللہ اللہ دی رضا واسطے ایک قدم آگے ہو جاؤ اے جگہ خالی پئی ہے اللہ دی رضا واسطے ایک قدم آگے ہو جاؤ میں ٹائم تھوڑا انشاءاللہ لانا ہے تے ہاں جی آجو اگے آجو ماشاءاللہ اے ویچ جگہ اور پئی ہے آجو پاجی کوئی نہیں ماشاءاللہ ہو جو میرے ذمے عنوان لگایا گیا ہے شان صحابہ عظمت صحابہ میں دعا کرنا کہ جو کچھ میں بیان کراں اللہ حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے میرے نبی دے یار او یار نے میرے نبی دے ہوبدار او ہوبدار نے جانا دینیاں پئیاں تے دریگ نہیں کیتا ماں باپ قربان کرنے پہ تے پیچھے نہیں ہٹے پہنا پائی تے رشتہ داری برادری چھڑنی پئیے تے پیچھے نہیں ہٹے اپنا تن من دھن قربان کرنا پہ ہے میرے نبی دے یار پیچھے نہیں ہٹے ہر چیز دا نظرانہ پیش کرنا پہ ہے میرے آقا دے ہوبدار محبت کرتے رہنے پیار کرتے رہنے نبی پاک علیہ السلام نال میرے آقا دے یاراں نے ہر قسم دی وفا کیتی ہے ہر قسم دی محبت کیتی ہے میں تے انج کہنا ہونا محبت اس طرح دی نبی دے یاراں نے کیتی ہے بلکہ محبت کرن دی انتہا کر چھڑی ہے انج دی محبت میرے نبی دے یاراں نے کیتی ہے اللہ پاک نے جگہ جگہ تے تذکرے میرے نبی دے یاراں دے کیتے نے جگہ جگہ تے عظمت تے شان تے رفعت تے بلندی اللہ پاک نے میرے نبی دے یاراں دی قرآن وچ بیان کی دیئے صفتاں میرے نبی دے یاراں دیاں قرآن وچ تذکرے میرے نبی دے یاراں دے قرآن وچ باتاں میرے نبی دے یاراں دیاں قرآن وچ اللہ نے میرے مصطفیٰ دے جننے یار نے دنیا تے رہندیاں ہویاں اللہ پاک نے سارے دے سارے نبی دے ہوبدارانو جنت دا سرٹیفکیٹ عطا کر دیتا ہے جننے ہوبدار نے اللہ کہندے نے سونے اے سارے ہی جنتی نے سارے ہی معاف کر دیتے گئے نے سارے ہی مغفور کر دیتے گئے نے سارے جنت دے حقدار بن گئے نے کتھے کتھے لکھیاں نے گلاں میں چاہنا کہ چند آیتاں قرآن دیاں تانوں سناواں تقریر ویسے تانوں احمد حسن ساجد صاحب سنا گئے نے تے میرے تو بعد قاری خالد مجاز صاحب نے تانوں تقریر سنانی ہے تے میں طالب علم بندہ میں تانوں زیادہ قرآن پڑھ کے سنانا چاہنا آؤ ذرا محبت نال اللہ دا قرآن سماعت فرماؤ اللہ فرماندے نے اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی ماشاءاللہ ساتھ چال دینے ہیں اولائک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ و اجر عظیم اللہ فرما دے نے اے میرے سونے جنہیں تیرے
حبدار نے نا اللہ کہہ رہے نے سونے میں انہاں دا امتحان لے آئے انہاں نو میں چیک کیتا ہے ایتھے دیکھو نا جی بچے امتحان دینے نے سکولاں دے وچ کوئی فیل ہو جاندے نے کوئی بچے پاس ہو جاندے نے کوئی کنے نمبر لیندے نے تے کوئی کنے نمبر لیندے نے اللہ جی تسی نبی دے یاراں دا امتحان لیا ہے کنے پاس نے تے کنے فیل نے فرمایا انج دی گل نہ کرو بلکہ میرا قرآن پڑھ لو مسئلے سارے حل ہو جان گے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی اللہ کہندے نے میں نبی دے یاراں دا امتحان لے آئے سارے دے سارے 100% نمبر لے کے تے کامیاب تے کامران بن گئے نے سارے دے سارے کامیاب تے کامران ہو گئے نے تائیں تے اللہ کی تے کہہ رہے نے اولئک ھم المؤمنون حقا لہم درجات عند ربہم ومغفرۃ ورزق کریم کہتے اللہ کہہ رہے ہیں اولئک ھم الصادقون کہتے اللہ کہہ رہے ہیں اولئک ھم المفلحون کہتے اللہ کہہ رہے ہیں اولئک ھم المتقون کہتے اللہ کہہ رہے ہیں فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ تڑپ جا رب دا قرآن سن کے رب محمد دی قسم اٹھا کے کہنا وا میں تے جگہ جگہ رب دے قرآن دا پیغام پہنچا رہا وا نبی دے یاراں دا تذکرہ کر رہا وا گلی گلی سناندا رہاں گا نگری نگری سناندا رہاں گا کتے اللہ کہہ رہے نے محمد الرسول اللہ والذین معہ ظفر اقبال صاحب میرے تے یزدانی شہید نے آکھنا اللہ قرآن قادہ ہے یہ تے انجے جی میں موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نے اللہ قرآن قادہ ہے یہ تے انجے جی میں پھلاں دا گلدستہ ہی بنا دیتا ہے اور یہ ناتے شاید دا ڈرام مٹھا نہیں جنہ اللہ دا قرآن مٹھا ہے یہ ناتے جہاز تے سواری کرن دا مزہ نہیں آؤندا جنہ اللہ دا قرآن پڑھنے ویچ مزہ آؤندا ہے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار محمد اللہ دے رسول نے تے جڑے او دے ساتھی او دے نال رہن والے ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا اللہ پاک شیخ صاحب دا آنا قبول فرمائے ماشاءاللہ محمد ماشاءاللہ ویکھیا نا تسی سارے اگے بھی ویکھیا ماشاءاللہ تسی انہاں نوں ویکھیا مینوں پہلی باری ویندے ہو پے مینوں تسی رج کے ویکھو ماشاءاللہ اللہ اللہ محمد ساڈے وڈے نے جی ماشاءاللہ بڑا پیار کردے نے جی محبت کردے نے اللہ پاک انہاں نوں سلامت رکھے یار مولوی واری کیوں ٹلی آمین آ دیو اللہ پاک سلامت رکھے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار محمد اللہ دے رسول نے تے جڑے او دے ساتھی نے او دے نال رہن والے ہر جگہ تے نال رہن والے میرے آقا مکے وچ نے تے نبی دے یار نال نے آقا مدینے وچ نے نبی پاک دے نال نبی دے یار نے آقا بدر وچ صحابہ بدر وچ آقا احد وچ صحابہ احد وچ آقا خندق وچ صحابہ خندق وچ آقا رب دی عبادت کردے نے صحابہ نال عبادت کردے نے آقا رب دے سامنے سجدے کردے نے صحابہ نال کردے نے آقا رب دے سامنے رکوع کردے نے
صحابہ نال کرتے نے جویں نبی دا جسم نبی دے نال ہے نبی دے ہاتھ نبی دے نال ہے نبی دا زبان نبی دے نال ہے نبی دی آنکھاں نبی دے نال ہے نبی پاک دے قدم نبی پاک دے نال ہے ایویں میرے نبی دے یار ابو بکر عمر عثمان علی سارے نبی دے صحابہ نال لے دنیا وچ بھی نبی دے صحابہ نال لے آقا دے نال حوض کوثر تے بھی جان گے نبی دے یار نبی پاک دے نال جنت وچ بھی آقا دے نال ہی جان گے اصحاب نبی دے پیارے نے میں تو ویسے شروع ہی ہویا تسی انہیں ٹلے پہ گئے ہو اللہ اللہ جنہی دیر تک تساں بولنا کوئی نہیں تے میں چھڑنا کوئی نہیں اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے جنہ تن من آقا تو وارے نے آقی شان دسامی اے شاندہ جیدی شان دے وچ قرآن آیا جیدے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تے بیٹی پاک صدیق دیئے او تے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے او کی شان بلال سہارے دا جن ساتھ نہیں چھڑیا پیارے دا اتے ادھر ویکھیا جائے اتے پتھر تے تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ نے ایویں نہیں آکھیا اور دنیا جہان والے ہو اگر تسی ایمان میرے نبی دے یاراں دی طرح لے کے آؤ گے تے میں تاں تہاڈا ایمان قبول کراں گا تاں تہاڈے ایمان نو مناں گا ایک دو گل سناواں تے بات ختم کراں میرے نبی دے یاراں دی طرح ایمان لے کے آنا ہے اللہ دی قسم ہے ایویں نہیں اللہ نے میرے نبی دے یاراں دے چرچے تے تذکرے کر دیتے ہر جگہ تے چرچے تے تذکرے بلند میرے نبی دے یاراں دے کر دیتے نے حیادار ایماندار نبی دے یار سچے تے پہرے دار میرے نبی دے صحابہ کنے کو حیادار نے اسرا کر کے میرے آقا دے ایک یار نو حضرت طفیل نو انہاں یہودیاں نے قید کر لیا گل بڑی سنن والی ہے محبت نال اسرا یہودیاں نے قید کر لیا ہے حضرت طفیل نو انج اپنی مجلس دے وچ بٹھایا ہویا ہے تے اسرا اے سارے یہودی اپنے کول بیٹھا کے انہاں آکھیا ہے طفیل تینوں کلمہ چھڑنا پینا ہے تینوں اسلام تو پیچھے ہٹنا پینا ہے حضرت طفیل کہندے نے او یہودیو اے کیویں ہو سکدا ہے میں نبی دا کلمہ چھڑ دیواں جان تے جا سکدی ہے پر نبی دا کلمہ نہیں چھڑ سکدا ایک وچوں یہودی اٹھیا آندا ہے طفیل بڑا بولنا ہے پیا بڑیاں گلاں کرنا ہے پیا آندا ہے تسی اینو میرے حوالے کر دیو میں اینو اپنے نال لے کے جانا وا ویکھاں گا کیویں مسلمان رہندا ہے کل دا سورج بعد وچ طلوع ہوئے گا اے یہودی پہلا بن جائے گا انہاں آکھیا طفیل نو تو اپنے نال لے جا اے یہودی حضرت طفیل نو انج اپنے نال لے کے چلا جاندا ہے تے ایک گھر دے اندر اپنے کمرے دے اندر اس طرح حضرت طفیل نو بند کر دیندا ہے تے ادھی رات دا ٹائم ہو جاندا ہے اس طرح اپنی بیٹی دے کول چلا جاندا ہے اے یہودی اپنی بیٹی نو جا کے اٹھاندا ہے اونوں کہندا ہے تینوں میری طرفوں اجازت ہے جو تیرے کول ہو سکدا ہے نا تو کر گزر
अंदर ये तुफैल नो दीन इस्लाम तो पीछे हटाना है, इनो दीन इस्लाम तो फेरना है। इस यहूदी दे बेटी ने की कीता, इस तरह नीम बरहना लिबास पा लैंदी है, नंगा चिट्टा लिबास पहन लैंदी है, ते इस तरह करके अपने आप नू बनाओ सिंगार विच लैके आ जांदी है, ते चलदी चलदी उस कमरे दे विच आ जांदी है। इस तरह करके कुंडा वजे आए, इंज अपने हाथां नाल कुंडा हिलांदी है, कुंडा उतार के ते अंदर चली जांदी है। वेखिया की है अद्धी रात दा टाइम है ते मेरे नबी दा यार इस तरह सजदे विच पिया होया है ते रब दे सामने सजदे करदा है पिया। या भी दो नाले रब्बीम सुजादा व क़ियामा, मेरे नबी दा यार रब दे सामने सजदे पिया करदा है। ये यहूदी दी बेटी इंज सैड ते होके बह जांदी है, दिल विच ख्याल है हुण नमाज मुकम्मल करेगा ते मैं इनू अपनी तरफे दावत देवांगी, इनू बुराई दी दावत देवांगी। पर इन्हें शगिर्दियां मेरे आका दियां कीतियां ने, इन्हें ताबेदारियां मेरे मुस्तफा दियां कीतियां ने। अज दा नौजवान नहीं सी, दावत मिली है ते अगो दावत नू कबूल कर लिया है। नौजवाना मेरे नबी दे यार वाल वेखी जरा, इन्हें इस तरह करके हजरत तुफैल ने नमाज मुकम्मल की है। आंदी है या तुफैल हई तालक, ओ तुफैल मैं तेरे वास्ते बन समर के आई हाँ, मैं तेरे वास्ते सज के आई हाँ, मैं तेरे वास्ते बनाओ सिंगार करके आई हाँ। तुफैल अद्धी रात दा टाइम है, कोई अख सानू वेखन वाली नहीं, कोई अख सानू तकन वाली नहीं। हजरत तुफैल कहंदे ने बीबी किवें दियां गल्लां भी करनी है, दुनिया दियां सारियां अखां सौ गईयां ने पर मेरे रब दी अख कदे बंद होई कोई नहीं, मेरे रब दी अख कदे बंद ही नहीं होंदी। ए बीबी अज सानू वेखते कोई नहीं रहा, पर मेरा रब होवे जेड़ा ते सत्तां तैवां सत्तां काल कोठरियां विच भी वेख लैंदा है। मेरा रब ते होवे जिदियां अखां कदे बंद ही नहीं होइयां। इन्हें बड़ा वस लाया, बड़ा जोर लगाया, पर ए मेरे नबी दा परवाना है, ए मेरे नबी दा दीवाना है। आंदा बीबी जो वस लगदा ही लाल है, लेकिन मैं बुराई कर नहीं सकता, मैं ये काम नहीं कर सकता। बेलाखरे आंदी है तुफैल जिन्ने तेनू इंज दा बनाया, जिन्ने तेनू इस तरह दा कीता, मेरा भी जी चाहता मैनू ओदे कोल ही लै चल। हजरत तुफैल कहंदे ने बीबी लम्मियां मुसाफतां ने, मैं तेनू किवें लैके जावां। आंदी है मेरे बाप दियां जायदादां बड़ियां ने, मैं 2 ऊंट लैके ओदे ते सवार होके ते चले जावांगे। 2 ऊंट लैके आउंदी है, एक ते हजरत तुफैल बह जांदे ने, एक ते बीबी सवार होके चल पैंदी है। इस तरह चलते जा रहे ने, टुरते जा रहे ने, मदीने दे करीब पहुंचे ने। लोकां वेखिया तुफैल आ रहा है, जल्दी जल्दी भजदे भजदे जाके आखिया नी बीबी अम्मा तेरा पुत्र तुफैल आ रहा है। उस मां दे दिल ते की गुजरदा होवेगा ना जदों उन्हां दे बेटे नूं कैद कीता गया है। यार मैं ते कहना उन्हां मापियां कोल पुछ के वेखो, जिन्हां दे मापे जिन्हां दे बेटे गुम हो गए ने, उन्हां दे दिन भी रातां दी तरह गुजरदे ने, उन्हां दा सुकून खत्म हो गया है। जिन्हां दे बेटे कैद हो गए ने या जिन्हां दे बेटे गुम हो गए ने, मैं ते उन्हां मापियां दियां मुहब्बतां तो कुर्बान जावां। आ वेखो बेटा अखां तो ओझल होवे ना, बेटा अखां तो ओले होवे ना, मां दियां नींदरां खत्म हो जांदियां ने, बाप दा सुकून खत्म हो जांदा है। मेरा बड़ा भाई बाहर सऊदी अरब हुंदा ते हुण उन्हें 2 साल दे बाद वापस आना है, ते मैं वेख रहा वा रोजाना दी बुनियाद ते मां दियां बेचैनियां किनियां ने। मैं वेख रहा रोजाना दी बुनियाद ते मां घर दियां सफाइयां करदी है, मां घर नूं लिंबदी पोचदी है पई। मैं पूछया नहीं अम्मा क्यों घर नूं इस तरह साफ सुथरा बना रही है? आंदी है तुहानूं नहीं पता मेरा बेटा बाहरों आन लगा है, मेरा पुत्र बाहरों आन
लगा है मां दियां मुहब्बतां ते चाहतां ते उल्फतां हुंदियां ने लोग आखिया नी बीबी अम्मा तेरा पुत्र आ रहा है ते मां दी इस मां दे ईमान तो सदके जावां इस मां दी जुर्रत तो सदके जावां इस तरह दी लोगो मेरे पुत्र नू उत्थे ही रोको ओनू आखो ए तो फैल ए जे ते मुसलमान वापस लौट रहा है ते मैं तेरी मां वां जे मुसलमान नहीं ते मैं तेरी मां ही नहीं अल्लाह जे मुसलमान नहीं जे बीबी ना लैके आ रहा है ओनू आखो ते ही रुक जाए जे ते मुसलमान है ते मैं तेरी मां वां जे मुसलमान नहीं ते मैं तेरी मां ही कोई नहीं हजरत तुफैल आंदे ने मेरी अम्मा नू आखो नी अम्मा आप भी मुसलमान बन के आ रहा वां जेड़ी बीबी लैके आ रहा वां ओनू भी मुसलमान बना के ले आ रहा वां इस तरह पहुंचे ने ते लोकां ने आखिया तो फैल है जड़ी बीबी है ना ते दुध दी भैन है ना ये नाल कोई खूनी रिश्ता है ये नाल तो निकाह कर ले हजरत तो फैल कहंदे ने उथों भी भैन बना के ले आंदा सी हुण भी करों टोरांगा ते इनू भैन बना के ही टोरांगा हुण भी करों टोरांगा ते भैन बना के इनू टोरांगा ए मेरे नबी दे यार ईमान किन्ना हाला है ईमान किड्डा उच्चा मैं ते वैसे पढ़ियां तफहीमुन नाफ दी किताब विच भी पढ़िया अल्लाह अल्लाह मेरे नबी दे यारां दा ईमान किड्डा हाला है मेरे नबी दे हुब्बदारां दा ईमान किड्डा उच्चा है नौजवान इन्हां विचों सबक नोट करके ले जाई अपने ज़हन विच बात बैठा के ले जाई अपनियां जवानियां पाक कर ले सारी रात फिल्म सारी रात ड्रामे सारी रात बदकारियां ते फहाशियां सारी रात रब दियां नाराजगियां दे विच मुब्तला है मेरे नबी दे यार मेरे नबी दे हुब्बदार इस तरह ना आका अलैहि सलाम मेरे ते तुहाडे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ना आका अलैहि सलाम हजरत अली नू कोल बुलाया आका फरमाते ने अली प्यारा जा फलां जगह ते ना एक बुत है ओदा नाम है बाला बक्का ए तफहीम नाफ दी किताबां च भी लिखिया उस बुत दा नाम है बाला बक्का ते कबीले दा नाम बनी तय ते ओ बुत नू जाके गिरा के आ जे कोई बंदा मुदाखलत करे ना जे कोई बंदा अगे वधे ओनू कत्ल नहीं करना फड़ के ओनू ले आना ओनू तुसी संगल मार के ले आना कत्ल नहीं करना ए मेरे नबी दे फौजी ए मेरे नबी दे कमांडर ए मेरे नबी दे हुब्बदार ए मेरे नबी दे वफादार सारे टुर पे ने ते इस तरह पहुंचे उस इलाके दे अंदर गए जेड़ा उथों दा चौधरी है ना जेड़ा उथों दा सरदार है ए अदी बिन हातम ताई दा बेटा है इनू पता चलिया कि कभी लोग आए ने बंदे आए ने ए बुत नू गिराण वास्ते ए इथों नठ पैंदा अपने बीवी बच्चियां नू नाल लिया ते शाम दे जंगलां विच चला जांदा ते अपनी भैन सखी नू नाल खड़ना याद ही नहीं रहा ये आप चला जाता है ते मेरे नबी दे यारां ने जाके बुत गिरा दिता है जिन्ना मुदाखलत की है सारियां नू फड़ के लैके आ रहे ने इन्हां विच अदी बिन हातम दी भैन भी है उन्होंने भी लैके आ रहे ने चलदे आ रहे ने टुरदे आ रहे ने ते चलदे इस बीबी दे सिर तो दुपट्टा उतर जाता है मेरे नबी दे यारां नू कोई पता नहीं इन्नल्लज़ीना यग़ुज़्ज़ूना अस्वातहुम इंदा रसूलिल्लाह उलाइकल्लज़ीना इम्तहनल्लाह ने नबी दे यार नम्तहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा इस बीबी नू लैके आ रहे ने इन्हां लैके इन्हां बंदियां नू लैके आ रहे ने इस तरह पहुंचे मेरे आका अलैहि सलाम को आका अलैहि सलाम आए ने इस तरह करके बंदे फड़ के ले आंदे ने बेची बीबियां ने ते इस तरह मेरे आका अलैहि सलाम ने वेखिया अदी बिन हातम दी भैन वाल वेखिया ते इस बीबी दे सिर तो दुपट्टा उतरे मेरे नबी ने कोई गल नहीं कीती कोई बात नहीं कीती आका अलैहि सलाम कोई गल करन तो पहला इस बीबी दे सिर ते अपनी कमली उतार के ते रख देंदे ने
اس بی بی دے سر دے ہوتے آقا اپنی چادر رکھ دیندے نے اپنی کملی مبارک رکھ دیندے نے تے آپ فرما دینے بی بی تو کون ہے تے بی بی آندی ہے میں حاتم تائی دی بیٹیاں آقا فرما دینے بی بی میں تیرے باپ دیاں سخاوتاں بڑیاں سنیاں نے میں تیرے باپ دیاں باتاں تے شہرتاں بڑیاں سنیاں نے اے بی بی آج سخاوت ایک میں بھی کرانگا جیڑی ساری زندگی تینوں یاد رہے گی آقا فرما دینے صحابہ اس بی بی نو کمرہ اوتھے دے آجے اس بی بی نو رہن واسے جگہ اوتھے دے آجے میں آکے قرآن پڑھ دا ہوں تے اس بی بی دے کنہ ویچ میرے قرآن پڑھن دی آواز پہ جائے تے میرے آقا قرآن پڑھتے ہونگے کتے آقا پڑھتے ہونگے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان والسماء رفعها ووضع المیزان اللہ تطغوا فی المیزان واقعی سن رب دا قرآن واقعیم الوزن بالقسط ولا تخسر المیزان والارض وضعها للانام فیہا فاکہۃ والنخل ذات الاکمام والحب ذو العصف والریحان فبأی آلاء ربکما تکذبان میرے نبی دے یار میرے نبی دے حبدار آقا علیہ السلام کی دے پڑھتے ہونگے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا تھوڑے دن ہوئے نا ایسا کر کے آقا علیہ السلام پتہ لین واسطے گئے اس بی بی دے کول پہنچے نے آقا فرمان دے نے بی بی کوئی پریشانی دے نہیں کوئی دکھ دے نہیں اے بی بی آندی ہے سونے میرا دل کر دے میں اپنے علاقے بیچ جاواں جتھوں لے کے آئے ہو آقا علیہ السلام جام دیاں اجازتاں دے دیں دے نے جناب نبی پاک علیہ السلام چل پے نے پیچھے پیچھے حضرت علی نے نگاہاں نیچے کی دیاں نے رضی اللہ تعالی عنہ حضرت علی کہنے نے بی بی ساڑا نبی بڑا رحیمی ساڑا نبی بڑا کریمی جتھے تینوں انہیں جان دیاں اجازتاں دے دیتیاں نے نا اوتھے دے کولو کسے سواری دا بھی مطالبہ کر لے اوتھے دے کولو کسے چیز دا مطالبہ کر لے ساڑا نبی منع نہیں کرے گا ساڑا نبی دے دے گا تے اے میرے آقا علیہ السلام فرما دے صحابہ اس بی بی نو نہ پہنچاؤ اے دے علاقے دے اندر میرے آقا نے نال فوجان دی دیاں نال کمانڈر دی تے اپنے وفادار دی تے اے لے کے چلے گا اس علاقے دے اندر تے جدو پہنچے پتہ لگیا علاقے والے آکھیا نی صفا تیرا پرا اودوں دا نٹھیا اجے تک واپس آیا کوئی نہیں وہ تے شام دے جنگلاں وچ چلا گیا ہے انہاں سارے نبی دے فوجیاں نے سواریاں ادھر موڑیاں نے تے لے کے اسرا چلے جاندے نے تے انج عدی بن حاتم نے ویکھیا فوجاں آ رہیاں نے کمانڈر آ رہے نے اپنے ساتھیاں نو آکھیا الرٹ ہو جاؤ انج لگدا جویں فوجاں آ رہیاں نے سانو حملہ کرنا پے جائے جدو قریب آئے نا آندا خبردار کوئی حملہ نہ کرے اے تے مینوں انج لگدا جویں میری ماں جمی بہن آ گئی ہے میری بہن آ گئی ہے اسرا جدو کول سواری آ جاندی سواری بہ جاندی ہے پین تھلے ادھر دی ہے تے جلدی نال عدی بن حاتم اگے ود کے تے قریب جا کے آندا ہے آندا نہیں پینا انہاں وچ دن بھی رہ کے آئی ہیں انہاں وچ راتاں بھی رہ کے آئی ہیں انہاں وچ وقت گزار کے آئی ہیں مینوں دس تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیاں تیریاں عزتاں دیاں بھی حفاظتاں ہویاں نے کہ نہیں ہویاں تے بہن بول کے آندی ہے وادی وڈیاں غیرتاں والیا تینوں ہن عزتاں یاد آ گئیاں نے جدوں نٹھیا سے اودوں تینوں نال کھڑنا یاد نہیں رہیا ہن تو
عزتاں دیاں گلاں کرنا ہے سونا دی او تے عزتاں تے شاناں میں تیرے گھر وچ بھی نہیں پائیاں جڑیاں عزتاں تے شاناں میں انہاں وچ رہ کے تے پا کے آئیاں او تے عزتاں تے شاناں میں تیریاں کا تیرے گھر وچ بھی نہیں پائیاں جڑیاں میں عزتاں تے شاناں انہاں دے کول پا کے آئیاں او تے حیاواں تیریاں اکھاں وچ بھی نہیں ویکھیاں جڑیاں حیاواں میں انہاں دیاں اکھاں وچ ویکھیاں نے تے آندی کیے سن وے ویرا جڑے وانگ فقیرا گل ختم کر دینی اچھی کہو ذرا ماشاءاللہ سن وے ویرا جڑے وانگ فقیراں اے نال میرے نے آئے پیری جتی ٹوٹیاں ہویاں گل ٹاٹ انہاں نے پائے بے ویرا اے لے گئے سن منو تے لے آئے منو انہیں نے پولے بالے آنکھ چوک کے نہیں انہاں ویکھیا منو انہیں نے شرم والے بے ویرا تو کی انہاں دیاں صفتاں سننے سن انہاں دا حالا ویکھن والا ایکو پیر انہاں دا جدا نام محمد آلا میرے نبی دے یار نے اے میرے نبی دے حبدار نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ شاگردی جنان پیارے دی کیتی بولو یار شاگردی جنان پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی نظارے دے بیتی اشارے دے بیتی نبی جی دے سونے دیوارے دے بیتی نبی دیاں فوجاں کے تاران دے ساتھی لیلا دے ساتھی نغاران دے ساتھی زندگی دے ساتھی مزاران دے ساتھی سفر تے حضر تے اوگاران دے ساتھی نبی دے سے آبانو جو سن میرا کیتا نبی دے سے آبانو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جازی نبی دے صحابانو جو چنگا سنازی خدا دی قسم او بہشتان نو جازی خدا دی قسم او بہشتان نو جا میں تائیں دے گلی گلی تے نگری نگری اے پیغام پہنچا رہے ہوا اے پیغام سنا رہے ہوا انشاءاللہ الرحمن جب تک زندہ رہاں گے کریا کریا بستی بستی شہر شہر نگری نگری عظمت صحابہ دے ڈنکے بجان دے رہاں گے نبی دے یاراں دا تذکرہ کرتے رہاں گے صدیق دی صداقت دے جھنڈے کٹتے رہاں گے فاروق دی عدالت دے جھنڈے کٹتے رہاں گے عثمان دے حیات دا تذکرہ کرتے رہاں گے علی المرتضیٰ دی شجاعت دے جھنڈے کٹتے رہاں گے امی عائشہ دے دوپٹے دی حفاظت کرتے رہاں گے معاویہ دی سیاست دا تذکرہ کرتے رہاں گے دنیا دی کوئی طاقت پاویں امریکہ ہوئے پاویں اسرائیل ہوئے پاویں مودی دی مودی ہوئے نہ سانو روک سکتے نے
صحابہ دی محبت کٹ سکتے نے اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دیں گے۔ اسلام کی فطرت میں قدرت نے لچک دے رکھی ہے، توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا، باطل سے دبنے والے اے آسمان نہیں ہے، ہم 100 بار کر چکا ہے تو امتحان ہمارا نور خدا ہے، کفر کی حرکت پہ خندہ زن، پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا، للکار میری سنو، پکار میری سنو، جڑا والے کے باسیوں، صحابہ کی عظمت کو مٹایا نہ جائے گا۔ ٹھڈوں پکھے تے پیروں ننگے، تھوڑی لگتا سی این جی ختم ہو گئی ہے، ٹھڈوں پکھے تے پیروں ننگے، تھکے تے نہیں اکے بھی نہیں، اس طرح ماشاءاللہ ہاتھ کھڑا کرو، اس طرح اونچا جڑے تھکے بیٹھے ہو ماشاءاللہ۔ ٹھڈوں پکھے تے پیروں ننگے، تن دوار لیران۔ یہ میرا نا ایک یار رے حافظ انعام الرحمن یزدانی صاحب بڑی محبت کر دینے، بڑا پیار کر دینے ماشاءاللہ۔ اے شعر آخری نے، بات آخری ہے جی ماشاءاللہ، لو جی لو ماشاءاللہ، بلے بلے لو جی اے بھی کام ہو جائے گا جی ویسے ہیں مجھے کیتا ہوں جو لیٹ شروع جی۔ اللہ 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 تو آٹی محبت قبول فرمائے، اللہ تو آٹا پیار قبول فرمائے، اور یار آمین دے کہہ دیو، دیا آپ دی مرضی نہ دی دیو مجھے کہتے دیو۔ اللہ اللہ ٹھڈوں پکھے تے پیروں ننگے، تن دوار لیران، نال نبی دے دوڑے جاون۔ آئی تے پیغام سنانا آیا، آئی تے بات سنانا آیا، ٹھڈوں پکھے تے پیروں ننگے، تن دوار لیران، نال نبی دے دوڑے جاون، واسطے جنگ شریراں، بھوک لگے تے پتر درختاں، نال شتابی کھاندے، جدوں نبی دا جیرا ویندے، جدوں میرے نبی دے یار، جدوں نبی دا چہرہ ویندے، فاقے یاد نہ رہندے۔ اللہ کو دعا ہے اللہ سنو سارے انو عمل کرم دی توفیق نصیب فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ عزیز بھائیو، محترم شیخ کے بیان سے پہلے ایک اعلان توجہ کے ساتھ سماعت فرمائیں۔ 4 تاریخ بروز اتوار بعد از نماز مغرب مرکز البدر شفیق ٹاؤن میں ایک عظیم الشان تربیتی و اصلاحی نشست کا اہتمام کیا گیا ہے، جس میں عظیم مذہبی سکالر فضیلت الشیخ محترم جناب حافظ عبدالرؤوف صاحب حافظہ اللہ تشریف لا رہے ہیں۔ تمام احباب سے گزارش ہے کہ اس تربیتی و اصلاحی نشست میں شرکت فرما کر اپنے قلوب و اذہان کو قرآن و سنت کی روشنی سے منور فرمائیں۔ 4 تاریخ بروز اتوار بعد از نماز مغرب مرکز البدر شفیق ٹاؤن میں عظیم الشان تربیتی و اصلاحی نشست کا اہتمام کیا گیا ہے۔
عظیم مذہبی سکالر فضیلت الشیخ حافظ عبد الرؤف صاحب حافظہ اللہ تشریف لا رہے ہیں۔